او چل پئے، او میری ماسی غفوراں، آئے وے خدا دا ناں ای، چل پئے۔ مسے مسے دھپ نکلی کھلی اے۔ اج میرے نہاون the time اے تے بتی وگ گئی۔ آ جا بتی، ماسی سکھی، آ ونج۔ مر گئے اسے تھاں تے، 2 گھنٹے ملنگی اگے ہو گئے نیں تے مینوں لگدا کوئی ادھا گھنٹہ ہور ای بہنا پوسی جیہڑی حالات اے۔ اے ملنگی حالے تائیں نہ بتی آندی پئی تے نہ پانی آندا پیا اے۔ اوئے آ ویکھو، تینوں واسطہ ای جا اینوں مندی ایں، اوندا واسطہ ای، چل پئے، آ جا بتی۔ ہن تاں سگریٹاں کول کوئی نہیں۔ کے بلا اے؟ آ جا، تینوں واسطہ اے۔ آ جا، میرا نہاون the time اے، سورج وگ جاسی۔ کے بلا اے؟ چلو کوئی مچھر مچھر ہوسی۔ آ وے، آ جا۔ ملنگی آ، مینوں تاں معلوم ہوندا اے، ٹرپین ای بھاری اے۔ ہن توجہ رکھیں، ہتھ جوڑنا کھسا اے۔ آ جا بتی۔ اوئے، اوئے۔ او ملنگی بھرا، میں آں، اورا، اورا۔ ہاں؟ او اورا۔ او لکھ لعنت اے لعنتیا، ہکو تروہ آہی، او وی کڈھ چھڈیا ای۔ توں کیویں ایدے؟ ہائے بائے۔ ایتھے کیا کریندا بیٹھا ایں؟ آ بڑیا، مسے مسے 20 دناں بعد دھپ نکلی اے، میں آکھے نہا لواں۔ ہن بتی نہیں آندی پئی، تاں گلوں ہتھ جڑیندا بیٹھاں بھئی آوے کیویں بتی تے میں نہا لواں۔ اچھا، اچھا، میں تاں تیرے نال پنگا لیا، میں آکھیا ملنگی تھوڑا جیہا ڈرا لئیں۔ نہیں تاں میں لبھیاں تینوں، ہور پورے پنڈ چ بندہ کوئی نہیں آ۔ تینوں پتہ اے بھئی اگے ملنگی تاں ودا ہوندا اے ڈردا مکوڑیاں توں، تے توں الٹا جو آ تے۔ اچھا، میری گل سن۔ ہاں۔ بتی کائی نہیں۔ کھالا گندا واہندا پیا، اتھے نہا جا۔ نہ باؤ، آ جیہڑا وزیر آہی نہیں؟ ہاں۔ اچھی۔ ہاں۔ اوندا گٹر دا جیہڑا منہ آہی، او سدھا کھالے چ آہی۔ ہن مینوں توں گند آلے پانی نال نواویں، لعنت اے پتر اوئے۔ مینوں تیرے نال اک کم اے۔ باؤ حکم کر، ملنگی حاضر اے۔ او بڈھڑ نہیں؟ ہاں۔ دادی 420۔ واہ واہ، ویکھیا آ، روڑی تے بھونکدی ودی ہوندی۔ او تاں کوڑی جئی، لیکن اوہدی دھی، ہائے، ہائے، ہائے۔ پچھ ای نہ ملنگی بھرا۔ ہاں۔ بہوں سوہنی اے تے اتنی سوہنی اے نا، تینوں بہوں یاد کریندی اے۔ مینوں؟ ہاں۔ نال ایمان دے صحیح گل کریندا پیا؟ ادھیاں راتیں تیرے ناں دے گانے آہدی اے بڑیا۔ یار، میں دو کو واری اتھے بیٹھا سو بنے تے سگریٹ پیندا۔ اچھا۔ تے پروں میں ائیں کدے مینوں ویکھ ائیں ٹپ جاوے، کدے ائیں ٹپ جاوے۔ سوچیا تاں سہی بھئی میرے بارے کوئی سوچو اے، پر گل پتہ نہیں ونجی ونجی ہو گئی اے۔ نہیں بڑیا، ہن میں اپنے انہاں گنہگار کناں نال سنیا اے، گنہگار اکھیں نال ویکھیا، گانا گاندی بیٹھی تیرے ناں دا۔ آہا۔ ملنگی، ملنگی ہویا پیا اوہدی زبان تے۔ اچھا، ہن ملنا کداں اے اونوں؟ میں لے چل کیویں؟ نہ، نہ، انج میں تینوں ہن دھوتے منہ نال کوئی نہیں لے جاونا باؤ۔ میری وی بے عزتی اے۔ او ایڈی سنکھی سوہنی اے۔ او ویکھ ڈیوو بس تے توں ککڑیاں والا بو والا ڈالا۔ تے انج میں تینوں لے کے جاواں نا۔ آ یار، مڑ کی کراں میں، دس؟ میں ہن ویندا پیاں، تینوں دس چھوڑیا۔ او گھر بیٹھی ہوسی سوہنا سوٹ پا کے، آئے، آئے، آئے۔ توں اتھوں جاونا اے نا، نہا کے جاویں، انجے نہ پیا جاویں، کوڑا منہ نہیں لے کے جاونا۔ باؤ، خیر اے؟ نہا دھو کے، کگھی شگھی واہ کے، انجے دوروں لشکا مریندا جاویں تاکہ اوہدے دل تے جا کے سٹ پوے۔ میں تینوں آہدا پیاں، دوروں ویکھ تے آکھسی، آؤ آیا کھلا شاہ رخ خان۔ ہاں جی، تے مڑ اتھے نہ دوروں دوروں اکھیاں مارے منڈا نشئیاں دا۔ اچھا۔ نشئیاں دا ذکر ہی آپاں کوئی نہیں کرنا۔ ہاں، ٹھیک اے۔ ٹھیک اے۔ میں بھرا سمجھ کے تینوں دس چھوڑیا۔ آیا نا، تیری نیکی ای نال ایمان دے، جا تینوں رنگ لگ گئے نے۔ آمین، آمین۔ ٹھیک اے باؤ۔ ٹھیک اے باؤ۔ اللہ خیر کری۔ اللہ خیر کریسی، ہن بتی تاں آندی نہیں۔ ملنگی آ، چل اج مڑ نلکے دے ہیٹھ ہونے آں، اے بن ٹھن تے، تے چلیے دیدار کریے بندیا، چل۔ اے گونگلو آ، توں جو وڈا ہوندوں تاں میں کھاواں۔ میری بڑی دل آہدی اے، رت وساکھ دی ہر شے کھاواں تے کھمدی رہاں۔ پر ہن اگلیاں جرتاں مک گئیاں۔ نہیں تاں میں تاں ایدوں بھوک تھوم دی ہوندی آہی تے ایدوں وسل ہوندا آہی۔ یا ایدوں اے ہوندا آہی گونگلو یا مولی کھا لویندا آہی۔ تے ایڈی بھوک لگدی آہی، رج کے کھویندا، دیسی کنکاں جو مک گئی۔ ہاں۔ ہاں، ہاں، ہاں۔ آہندن دیسی بندے مر گئے۔ ایہہ کتھے مر گئے؟ شوق مر گئے لوکاں دے۔ ہاں۔ آواز آندا۔ اوئے، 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 بچاؤ، بچاؤ۔ اوئے اللہ میرے، مینوں معاف چا کر، گنہگار سواہنی آں۔ جیہڑے کئی گناہ کیتے ہن، اگلے ویلے کیتے ہن، ہن تاں میں نماز، آ لے اوئے۔ پچھوں کائی شے نہیں، اگوں کائی شے نہیں، کیا کراں؟ ہاں وے۔ تے جرأت کیویں پئی اے میں ڈراون دی؟ میں کہیا نہیں نا مجھے امی۔ دادی، میں مذاق کیتا۔ اے لے۔ کتیا، مذاق اس ویلے کیتا ای۔ ہک مذاق ہور ہو گیا تاں مینوں اٹیک ہو جاونا۔ نہ دادی، توں بڑی ہمت آلی۔ ہاں، ہاں، ہاں۔ دادی، تیرے نال گل وی ضروری کرنی اے۔ کر۔ تے ناراض ہی نہ ہوویں پئی۔ وے توں گل کر، گل دے گل پٹا نہ گھت۔ مریسیں تاں نہیں؟ نہیں، میں کیوں مارنا تینوں؟ دادی، توں ویکھ لے، عزت دار مائی ایں۔ ہاں، ایہہ نا؟ شک کوئی نہیں۔ ہے نا؟ ایہہ گل۔ تے تیری نوجوان دھی وی ہے۔ اللہ دے حکم نال۔ ایہہ اوہدے واسطے توں سبزی وی گڈی ہوئی ہے۔ ہر شے ویکھ۔ تاکہ او گھروں باہر نہ نکلے، کوئی ایرا غیرا کتا کمینہ بلا لعنتی نہ ویکھے۔ ایویں نا؟ وے پترو، اسے کر کے تے میں آپ آ کے تے گوڈی وی کر جانی آں، پانی وی لا جانی آں، کھاد کھود وی سٹ جانی آں۔ اتنی ویکھ لا پابندی دے باوجود وی اج ہک بے غیرت شخص نے تیری دھی دے بارے مینوں گل کیتی۔ کیہڑا ہائی؟ میری اور غیرت بڑی جاگی ہے، لیکن میں آکھیا نہیں، میرا حق ہی نہیں بندا۔ اوہدی ماں جیندی بیٹھی ہے، میں اونوں من دسیساں۔ توں بندہ دس، مینوں کاوڑ گئی ہے چڑھ، کیہڑا کتا بھونکیا؟ میں گئی آں بور تے۔ ہاں۔ ملنگی نہیں، نشئی۔ ہاں۔ مینوں سد کے پیا آہدا ہے، بھاؤ، ہک گل ہے۔ میں کہیا کی ہے؟ دادی نہیں، دادی بڈھیڑ۔ او بھاگ جج۔ اوہدی دھی بڑی سوہنی تے نوجوان ہے۔ اچھا۔ بس چپ کر کے سندا رہیا۔ آہدا میرا اس تے دل آیا پیا ہے۔ بڑی مدت توں میں ویہندا رہنا۔ تے اج میں نہا دھو کے اوہدے گھر ملن جاؤں دادی دی دھی نوں۔ ایہہ اس ملنگی گل کیتی ہے؟ نشئی، ہاں جی۔ وے مراں مڈھ نوں کھلا، وے تیری جرأت کیویں پئی ہے میری دھی تے گل کرن دی، تے نہ کہ اونوں ملن دی۔ میں ہن ایہدی علاج ویکھ کرن دی۔ ٹھیک ہے دادی، مڑ میں جانا۔ میرا تاں حق بندا ہے۔ حق سچ دی گل کرنی تے تسی ہو بزرگ ساڈے۔ ایہہ ہن آپے سنبھال لوے آ۔ وے میرا پتر، ہن ویکھ ملنگی چوڑھے نال کریں دی کی۔ ٹھیک ہے دادی، اللہ حافظ۔ انہاں موبائلاں چ وڑی رہویں تے ہور کوئی نہ گھر دا کریں۔ تیں سنی ہے نویں گل؟ کیہڑی؟ آ ملنگی نہیں، ملنگی؟ ہاں۔ اس تیری تے اوہدی کوئی گل بات چلدی پئی اگے؟ نہیں اماں، ایسی کوئی گل نہیں۔ ہن او تاں بدنام کیتی کھلا تے ٹرن the نہیں سو چھڈیا۔ نی او کتا بھونکیا سارے چک اچ۔ اچھا۔ او بندے بندے نوں آہدا ودا میری اوہدے نال گل بات ہے۔ تیری ہے گل؟ مینوں سچی سچی دس۔ نہ اماں، مینوں تیرے سر دی قسم، ایسی کوئی گل نہیں۔ نہیں، میری دھی میری جھوٹی قسم کدی نہ چیندی، کیونکہ ماواں ماواں ہوندیاں، او بہوں پیاری ہوندیاں، تے میں تینوں لاڈاں نال پالیا۔ وینے کتا ہر جا تے بھونکی کھلا تے ہر جا تے کھلا بدنام کیتی۔ ذری پی لیندا تے بدنام سانوں کریندا۔ وے پیوے مرے تے گھر رہوے۔ ہاں۔ میں تاں حیران بیٹھی ہاں، میرے ہک ہتھیں چڑھے۔ ویکھ ایہدے نال میں او کرنی ہے جیہڑی چوڑیاں کیتی آئی گو دے نال۔ لے اسی عزت دار بندے، اسی غیرت مند، نہ سانوں کوئی گندی گل چنگی لگدی، نہ گندا بندہ بھمدا مینوں۔ ویسے ہی مینوں تاں نشئیاں توں نفرت ہے۔ لیکن اماں، نشئی دی گلاں چ نہ آوے، بکواس کردا ہے۔ سچیندی بیٹھی ہاں۔ ہک واری کدائیں آوے سہی۔ آ رکھ چا تے گھر دا کوئی کر لا۔ میں اگے سڑی بیٹھی ہاں۔ اچھا، جاواں؟ انکاری تھائیں رکھ چا۔ اتھوں مینوں مٹھیاں بھرے نا۔ مینوں مٹھیاں۔ آ ویکھ نی اماں۔ تھک پئی آں، مٹھیاں بھر میں۔ آ نشئیا، ہائے، میں تاں کدے گرمیاں چ نہیں نہاتا تے سردیاں چ نہا بیٹھا۔ ہن پتہ نہیں اگوں رشتہ وی ہوندا ہے کہ نہیں۔ گل تاں سچی کردا پیا لمبردار۔ چلو پتہ کر لینے آں۔ میرے مولا، نہا تاں بیٹھا، رشتہ مل جاوے۔ ہائے، ہائے، ہائے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ آئیں، آئیں، آئیں۔ آ بسترا لاویں نا اتوں۔ کیا اماں؟ بسترا لا۔ مینوں ہک گل تے دس۔ وے کوڑھی شکل آلیا، وے دند گنن آلے کوڑھے، وے عقل دے تھوڑے۔ اوئے آ لو، اوئے۔ میری دھی دا ناں لا۔ ہاں، ہاں، پچھ دادی اس کولوں۔ اوئے اماں، آ لے، آ لے، اوئے، اوئے اماں، چھڈ تاں سہی، میری تاں سنو۔ ہاں، ہاں، میری ماں اسے گل کیتی، اسے۔ ماروس، ماروس، ماروس۔ ہن دس۔ ماروس، ماروس۔